الحمد لله وحده والصلاة على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفى بعهده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومريم ابنة عمران التي أحسنت فرجها فنفخنا فيه من روحنا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله اللہ ہر کیا مرتبہ غوث جلی ہے امائیاں چپ کر کے سنو اور نہ بولے آئے مہربانی کرے آئے ہے تے پانوی ایک کام اوکھا ہوندہ جٹ چپ کر کے بانا پر جٹ ساڑھے واسطے کو ترلا منت من جوے آئے مائیاں دا چپ کرنا مڑ اینا نظرائیل چپ کرائیں دا کر دیا نونجے نہیں کر دیا ریڈیوں جدو محفل جو بیٹھے ہوئے تے پھر سنی دا ہے کہ جڑا کام سنن آیا وہ بندہ سن کی آندہ ہے اس بندے دی گل تے غور کری دا ہوندہ ہے نہ کہ اپنیاں گلنا کر دے رہی ہے پھر نیرہ بانتے آیا کوئی نو کو مکانے تے دین سمجھنا آئے ہو نا دین سمجھو اللہ ہر کیا مرتبہ غوث جلی ہے گردن کو جھکائے ہوئے ہر ایک ولی ہے گردن کو جھکائے ہوئے ہر ایک ولی ہے اور ان کا میں تا حشر نصیر کروں گا صد شکر کہ ان سے یہ میری نسبت ازلی ہے اولاد حسن آل حسین ابن علی ہے بے شک شہ بغداد ولی ابن ولی ہے اور یہ نور کہ بغداد کی گلیوں کا اجالا ہر ایک کرن اس کی مدینے سے چلی ہے عزیزم و محترم اے سنگی حسنین صاحب جڑے نے انہاں دے والد صاحب دا سالانہ ختم شریف ہے
تو جس موضوع تے میں گفتگو کرنے واسطے اج ذہن بنایا ہے وہ ہے کہ بچے دی شخصیت اتے ماں باپ دی تربیت دا کنا اثر ہوتا ہے۔ یہ ماما بھی بیٹھیاں نے، بچے بھی بیٹھے نے، باپ بھی بیٹھے نے کہ بچے چنگے کیویں ہوندے نے۔ ایک بڑا اہم سوال اکثر سنگی کردے نے جڑو سیانے بندے بیٹھے ہون کے چنگے بچے پیدا ہوندے نے یا چنگے بچے بنائے جاندے ہیں؟ یا استاد اگر سکول سوال کرنتے ہوئے کردیں کہ ذہین پیدا ہوندے نے یا ذہین بنائے جاندے ہیں؟ تو یہ دا جواب کی، یہ دا جواب آج دی تقریر اچھ ملے گا۔ توجہ ہے جواب؟ تو یہ دا جواب اصل یہ ہے کہ کچھ پیدا چنگے ہوندے نے، کچھ بنائے چنگے جاندے نے۔ ذہین بچہ بھی پیدا ہوئے تھے جو ماحول اچھا نہ ملے تو وہ نہیں پڑھ سکتا، لیکن بچہ تھوڑا جا کم ذہین بھی ہوئے تھے ان ماحول اچھا مل جائے تو وہ پڑھ جائے، کامیاب ہو۔ تو دو میں چیزاں عزیزوں اور ساتھیوں، یہ ویسے کم ہی ہوندہ ہے کہ انسان دا بچہ ہوئے تھے وہ ذہین نہ ہوئے۔ لوگ بچے ماشاءاللہ ذہن آلے ہوندے نے، اگو اسی انہوں نے خراب کر دیں۔ اللہ فرما دیں وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي أَحْسَنَتْ فَرْجَهَا، بی بی مریم پاک سن، اللہ نے انہوں منتخب کیتا عیسیٰ علیہ السلام جیسے پاک پتر دی ماں بننا۔ یعنی ایسا نہیں ہوندہ، اگر آپ توجہ فرماؤ نا تو ایک جملہ عرض کرنا، 1.25 لاکھ نبی نے، ایک نبی بھی ایسا نہیں جیڑا کسے غیر معروف خاندان اچھ پیدا ہویا ہوگا۔ نبی اللہ ہمیشہ اچھے خاندان اچھ پیدا کیتے، تقوی آڑے آئے، شان آڑے آئے، ظہری حسن آڑے آئے۔ اللہ نبی پیدا کردہ ہے کیونکہ وڈیاں بندیاں دی گل بندے سن دے نے۔ اللہ تعالیٰ انبیاء نو ہمیشہ اعلیٰ خاندانہ وچ پیدا کیتا ہے تو انہاں دی بات وہ لوگ متوجہ ہوندے۔ ادا اگر تسی فرق محسوس کرنا ہوئے تو میں تو ایک چھوٹی جی گل دسنا، کوئی عالم فقط عالم ہوئے تو بھی گل کردا ہے، تو کوئی عالم ہوئے تو سید ہوئے، یا کوئی عالم ہوئے تو پیر بھی ہوئے، تو پھر وہ دی گل لوگ اور انداز نال سن دے، اور وہ متاثر کون شخصیت خودی ہوندی ہے، کیونکہ وہ پھر خاندانی وجاہت دے بھی اثرات خودی گفتگو وچ ظاہر ہوندے۔ ایسا ہے کہ نہ؟ ہاں جی۔ تو عزیزوں اور دوستوں، ماں پاک دا انتخاب کیتا جاندہ ہے، وہ دے چو پاک اولاد پیدا ہوتی ہے۔ ماں چنی گئی ہے زمانے وچ طیبات طاہرہ حضرت مریم، اللہ نے انہوں نے حضرت عیسیٰ علیہ السلام دی امی بننا آستے چنے ہیں۔ تو اگر حضرت عیسیٰ دی امی اتنی پاک نے تو رسول اللہ دی امی کتنی پاک ہون گیا۔ عزیزو، حسن تے حسین نبی دے پتر آئے،
لیکن انہاں واسطے رب نے جس ماں دا انتخاب کیتا ہے وہ سیدہ فاطمہ زہرا پاک نے کائنات دی پاک عورت جدے وچو اللہ پاک نے مولا حسن تے مولا حسین جیسے پتر دنیا عطا فرمایا جنہ دنیا دی راہبری تے رہنمائی کی تھی۔ عزیزو اور ساتھیو، ماں چنگی ہوئے اولاد چنگی ہوتی ہے۔ آپ ماما فلمہ میں کھڑتے پتران آکھڑ بتو سی موبائل دار چھڑو انج نہیں ہونا۔ ماں قرآن پڑھے پتر ناتا پڑھے دا، ماں عید تے بھی نماز نہ پڑھ دی ہوئے، ماں کدی 5 ویلے نماز نہ پڑھے، ماں کدی درود شریف نہ پڑھیا ہوئے تو دے پتران کتوں چنگیا ہونا۔ اللہ چاہے تو یخرج الحی من المیت، اللہ چاہے تو وہ فرعون دے گھر بھی موسیٰ پاڑ لیندے، لیکن ایک قانون عمومی نہیں، عمومی قانون ہے وہ چنگیاں بچو چنگے پیدا ہوں۔ ماما دا چنگیاں بننا شرط ہے تاکہ انہاں دی اولاد چنگی ہوئے۔ ماما نو اچھا بننا چاہیے دے پھر انہاں دی اولاد اچھی ہوتی ہے۔ حضور غوث پاک سرکار سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اور حضرت خواجہ نظام الملت والدین خواجہ نظام الدین اولیاء کیسے درویش لوگ، خواجہ نظام الدین اولیاء میرے مرشد کریم بابا فرید الدین گنج شکر دے خلیفہ نے خواجہ نظام الدین اولیاء زریدر بخش کیا کمال دے درویش سن۔ فرمان دن جدو بچپنے جو میں پڑھتا سا نا مدرسہ وچ، ان بندے پڑھائی دیاں مشقتاں برداشت نہیں کر دے، تعلیم دی مشقت بچے برداشت نہیں کر دے۔ وہ اندر در سمجھ پتلی دال ہوں دیئے، در سمجھ ٹھوٹیاں صفحہ ہوں دیئے نے، تو در سمجھ تے ماحولی کوئی نہیں۔ تو بھائیہ ایڈا سوکھا دین دا علم تے نہیں نہ لبن ہوندہ۔ خواجہ نظام الدین تو کسے پوچھے تھی کہ عشق وچ سختیاں کیوں نہیں، عشق وچ سختیاں کیوں نہیں، سوکھا کیوں نہیں؟ تو آپ نے فرمایا سختیاں اس تو نہیں کہ ہر کمینہ بندہ عشق کرے نا، اے اوکھا یہ سے تمہیں وہ ورلے کرن جڑے پار لگ سکتے ہو۔ تو آپ فرمان دن میں جدوں وہ جاندن کئی لوٹے لاٹے بھی چھڑ کے نس جاندن۔ میں خود مدرسے جو ایک مرتبہ بھاگ گیا سا پڑھائی دو کہ میرے والا کام نہیں، یہ بڑا ڈاڈ۔ تو اللہ نے پھر فضل فرمایا، میں پھر چلا گیا، تو پھر دل لگ گیا اور میں پڑھ گیا۔ لیکن میں اپنے آپ نو بدلیا ہے، درس نہیں بدلی، میں مڑتا گیا وہ مرغا دین لگ پیا، نہیں وہ دالی دین دے، لیکن اسی ریت کر لی مامے دال ہے انہیں کھا کے پڑھ کے بکھاواں گے، تو پھر پڑھے تو یہ پڑھنا پیتا ہے۔ خواجہ نظام الدین اولیاء نظام الملت والدین کیسے کرما والے لوگ، آپ فرما دیں کہ میں پڑھ کے اندہ سا نا گھر، تو میں آگے کہنا امی جی روٹی دیو، تو آپ فرما دیں میری ماں فرما دیئے سن بابا نظام امروز من مہمان خدائیں آج جیسی اللہ دے پرانے فرما دیں بیٹے نے بھی بابا سدے نا، پرانی اردو بیچنا چھوٹے بچے نے بھی بابا سدے ہے۔ فرما دیں بابا نظام امروز من مہمان خدائیں، فرما دیں میں سمجھ جاندہ تھا کہ آج ساڑھے کا روٹی کوئی نہیں، کہ اممہ فرما دیں نا سی آج رب دے پرانے ہیں، تو اللہ چاہے گا تو انتظام فرمائے گا۔ تو فرما دیں انج میں پڑھدا رہا، تو ایک دن میں دعا منگی، یا اللہ سن نعمتاں عطا کر، پھر اللہ تعالیٰ نے نعمتاں دی فراوانی عطا کر، لیکن آپ فرما دیں جڑا اس بھوک وچ سواد آ وہ نعمتاں وچ سواد نہیں آیا۔
اسی ہر ویلے نعمت منگنے ہاں لیکن سواد بھوک وچ باڑا ہے. تو بچے پریشان ہوندے نے کہ سانوں بھائی مدرسے میں سختیاں بڑی ہیں. میاں سختیاں تو پار لنگے گا. ہاں میں سویرے مدرسے میں بچیاں نے شعر پہ سناتا سا کہ بدریا در منافع بے شمار است. سادی فرماندن بدریا در منافع بے شمار است اگر خواہی سلامت برکنار است. دریا وچ منافع بڑا ہے پر جے پار لگے تے تاں ہے. دریاؤں پار لگے تے سواد ہے جے وچے رہ جائیں تے بھائیا موڑ کی آیا. منافع تے ہے پر سواد تاں ہے جے سلامتی نال پار لنگے. کئی دوئے سپارے تو ناس جاندہ ہے, کوئی تیئے سپارے تو لگ جاندہ ہے. وہ پھر مسیطہ وچ مانگاں دن دے ہوں دن چھو دیتے لگے پھر دن دھیان دن بھائی علم پڑھ کے بھی ڈٹھا ہے لتا کچھ نہیں. میں کہے نہ پڑھے تو جو بوہ بھی نہیں علم دا لایا ہے ہاتھ لا کے بوہ نے پیشہ آگیا دینا میں علم پڑھے جلیا. علم پڑھ دوں تو پار ہو جاندے ہو. اللہ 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 سنیے گل جڑی دسنی ہے یوں دسیا. خواجہ نظام فرمان دیں انہاں دی والدہ انہاں لے گئے. انہاں دے استاد کھوڑ کے استاد جی میرے پتر نو قرآن پڑھاؤ. اے ماما دی گل پہ دسنا ذرا سنیا جی. فرماتے ہیں انہاں حافظ صاحب انہاں کول بحال ہے استاداں تو انہاں فرمایا پڑھو جی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. دیو فرمایا تھے خواجہ نظام فرماتے ہیں سرکار استاد جی میں نے تو نہ پڑھاؤ من سبحان الذی اسرا بعبدہ تو پڑھاؤ. ایسا لکھا ہے خواجہ نظام دی سیرت دی کتاب میں ایسا لکھا ہے. انہاں فرمایا میں نو پڑھاؤ سبحان الذی اسرا بعبدہ. تو یہ تو 15واں پارہ ہے. تو استاد نے کیا نظام بابا پہلے ادھے قرآن نو نہیں حفظ کرنا. فرمایا استاد محترم او تے میں نو میری ماں ہی لوریاں وچ یاد کرا چھوڑیا ہے. ہاں ہون مولویاں کولو مدرسیاں دیاں سختیاں برداشت نہیں ہو دیاں. کنز کدوری پڑھی 4 کتاباں پڑھیاں تے پڑھاں ہو کے تے تقریراں لیاں کیسٹاں سنیاں تے کان تے ہاتھ دار کے دا 4 تارہ ماریاں تے آکھیا لو جی ایسی خطیب ہو گئے ہیں. اگو ساڑھے سنن والے بھی ہوں جدے یہ سمجھ آئی کوئی نہ عقائد دی خبر ہے نہ نظریات دی خبر ہے. نہ کسے لوہار نے سٹا ماریاں نہ کسے سنار نے انہاں صاف کیتا نہ کسے انہاں سمجھایا. بس جیویں دے آئے اویں دے آ کے ممبر تے چڑھ گئے تے بندیاں دے عقائد و نظریات نو خراب کیتا. ایسے لوگ پھر مسلک دے نقصان دا سبب بن دے. آن پڑھ لو ایک اور بیماری اس تو بھی بڑی ہے. بندہ آن پڑھ بھی ہوئے تو گزارا ہو جاندہ ہے روے مگر. بندہ آن پڑھے تو پڑھیاں دے مگر تے روے. آن پڑھ نو پرابلم میں ہوندی ہے مگر نہیں اگے لگ لیندہ ہے. میں اگے لگنا او بھائیا تو ایک تے پڑھیا کوئی نہیں تو رو پیچھے واندہ نہیں میرے تو باڑا پڑھیا جمعی کوئی میں اگے لگنا. تو عوام ساڑھی ایسی کمڑی ہے جیڑا کمڑا بھی اگے لگ لے کو 4-5 ہوندے مگر بھی لگ ہی جاندے. بس صحیح ہے بھی لگا چلے. سنتے آواز کرنا آسان ہو گیا ہے. مولویاں دیاں کتاباں تقریراں سنو علماء دیاں تے انہاں پکا کے جتے وہ کھگیا ہوتے کھاگ چھڑیا جتے وہ ہسیا ہوتے ہاس چھڑیا تے چپ کر کے سارا سڑا کے تے آ گیا تے خیلہ وہ تقریر ہے اس مولوی بڑی کی تھی. ہون پتر سمجھ آئیے کوئی نہ کر ہون اے حال ہو گیا. لیکن میں مڑوی ہے گالا مڑوی انجی کرنا یہ علماء دیاں سنن تے جو ان آنکھیں چپ کر کے وہی سنان اگا میں اپنے اللہ کو بادہ گاٹا نہ کر.
پھر بھی خیر ہے کیونکہ علماء نے جو بیان کیتے ہوندے علماء دے بیان میں افواہ اور رجال دے درجے وچ ہوندے اور رجال دے جڑے افواہ ہوندی ہے افواہ اور رجال ہوندی ہے جو علماء دیاں گلاں ہوندیاں نو مبنی بر حکمت ہوندیاں انہاں نوں بیان کرنے چ حرج نہیں ہوندا اچھا بھئی گل دور لنگ جانی ہے اوتے نہیں جانا ایتھے ربو ماں نے لوریاں وچ پتر نو 15 سپارے یاد کرایا ہے جدو ساڑھے کوڑ بچہ پڑھنا ہوتا ہے نا مدرسہ وچ ادو ہی سانو پتہ لگ جاندہ ہے پچھو اندی ماں ان کتنا پڑھا کے گلے آئے تھے انہاں ساکو کتھو لینا ہے عزیزہ ماما نو آکھاں گا اور اپنے جڑے انہاں دے باپ نے بچیاں دے اپنے گھراں وچ دین دی تعلیم دا ماحول بناؤ تواڈے بچیاں گالاں آوندیاں نے نات نہیں ہوندی تے قصور ماں باپ دا ہے کیونکہ انہاں گھر وچ گالاں بولیاں بچیاں گالاں ہوندیاں جو گھر وچ ناتاں بول دے ہوندے تے بچیاں نو ناتاں ہوندیاں بھائی میری گل دی سمجھے جیڑیاں ماما اپنے گھراں وچ 11ویں شریف دا لنگر پکاندیاں ہون انہاں دے پتر 11ویں والیاں دے نوکر ہوندے انہاں دے بلڈ وچ تاثیر ہوندی ہے خون وچ اثر ہوندا ہے 11ویں شریف دے لنگر شریف دا جڑیاں ماما 10 محرم دا لنگر پکاندیاں ہون انہاں دے پتر مولا حسین دے نوکر ہوندے جڑیاں ماما میلاد دا لنگر پکاندیاں ہون انہاں دے پتر میلاد والے دے صحابہ دے خادم ہوندے میرے پترو اپنے گھراں وچ میریاں مائیاں بہناں سندیاں نے انہاں نے اپنے گھراں وچ رسول اللہ سرکار دے دین دی بات کرنی چاہیے گھراں وچ رسول اللہ دے دین دی بات ہوئے گھراں دے ماحول نو دینی بناؤ ماما چنگیاں ہون تے وچوں اولاد چنگی پیدا ہوندی ہے باپ چنگا ہوئے تے وچوں اولاد چنگی پیدا ہوندی ہے الولد سر لابی بیٹا اپنے پیو دا راز ہوندہ ہے جویں دا ابا ہوندہ ہے ایک پنجابی ویچ گھوڑے دی کسے میں انہیں سدے نے بلہ سنے آجے گھوڑا بلہ ہے وہ سدے نے جنہ متھا چٹا ہوندہ ایک تو لے کے نا تو کرنا تو لے کے لکھتا ہی وہ سارا چٹا ہوندہ ہے انہیں سدے نے بلہ ہے سمجھ آئی کہ نہیں ہے یعنی ہے وہ دا اتلا متھا ہوندہ ہے نا ایتھے تو لے کے جی تو سا لیندہ ہے اتھو تائیں وہ سارا فرنٹ ہوندہ چٹھا ہوندہ ہے اس گھوڑے نے سدن بلہ ہے ساڑھے جاٹاں دن بجے دا گھوڑا بلے دا پتر ہوئے نا وہ بلے دا جے بلہ نامی ہوئے تو متھے جو پھلی ضرور ہوندی یہ جاٹ جال کر بلے دا پورا بلہ نہ بھی ہوئے تو متھے جو پھلی ضرور ہوندی اس کوئی نشانی پیو والی دیتا ہے کیونکہ ہوندہ جو ہوندہ ہے تو بھائیہ جب ماں باپ دے اندر عشق رسول ہوئے تھے کہ بھی ہو سکتا ہے پتر چو عشق نام سو اپنے اندر عشق رسالت ماں پیدا کرو تو اڈے پترہ عشق رسول ہوئے اپنے اندر اولیاء دی محبت پیدا کرو تو اڈے پترہ محبت اولیاء ہوئے اپنے اندر علماء دی محبت پیدا کرو تو اڈے پترہ اولاد دی علماء دی پیار تے انہاں دی خدمت جذبے ہونے وہ دا ہے طریقہ گھر میں جو بات چل دی ہوئے وہ دا اثر بچیاں تے ہوندہ ہے اپنے ڈرائنگ روم میں بیڈ روم میں رسول اللہ دیاں اس میں گرامی تے درود شریف لکھ کے لاؤ لنگ دیاں ہوں دیاں بچیاں دے بھی وڈیاں دے بھی نظر پوے گھر دا ماحول نورن اللہ نور تے جے گھر وچ بی بیاں دیاں فوٹوواں لگیاں ہون تے چھور بھی تے ٹک ٹاک کری پیدا ہونے بول دے کوئی نو بندے آدھے رہے ہیں ماما ساڑیاں ہر وقت ڈرامے میں دیا میں کیا فکر نہ کرو اکو طوفان آ گیا ٹک ٹاک رہا وہ ماما دی تربیت دی اثر جے ماما قرآن پڑھ دیا ہونتے انہوں دے پتر حضور دے غلام ہوندے اے جوان رمض سمجھائی بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ انہوں دی والدہ نے پتر نو کی فرمایا بیٹا فرید نماز پڑھیا کر تیری آپ نہ پڑھ دے ہوئے تے منڈیاں نکھیندہ نماز پڑھیا کر آپ پڑھ دے ہوئے تے بچیاں نہ آکھی تاں سکنے ہمیں نماز پڑھیا کر انہوں نے پتا ہے ابا پڑھ دے تے سانوی آندہ ہون ابا عید تے جاندہ ہوئے تے چھوڑا نے کمیں آکھے با 5 بیلے پڑھیا کر چھوڑا چنگی ہون دیا
جی ماں مسلے تے بہ کے پتر نو دعا دے وے تو دی دعا دا اثر ہو رہے ماں ٹی وی اگے بہ کے دعا دے وے تو دی دعا دا اثر ہو رہے اے عزیزان من و گرامی قدر سنگیو بابا فرید عرض کر دینے اماں جے نماز پڑھیے تے ملدا کیا ہے ماں فرما دیا نا بیٹا فرید نماز پڑھیے تے ثواب ملدا ہے ہن اگر صرف ثواب دی گل ہوندی تے پھر ہونا سی بھئی وہ ثواب کی ہوندہ ہے بچپن سی فرمایا نماز پڑھ تیری شکر ملے دی اللہ شکر دیتا ہے انہوں نے نماز نیت لئی تے ماں شکر دی پوڑی بان کے ہیٹ رکھ دی ماں نے شکر دی پوڑی بان کے ہیٹ چا رکھ جدوں نماز پڑھ رہی بابا صاحب نے تے ہیٹ ویکھیا تے شکر پئی فرماندے نے اما اللہ سونا تے بڑا مہربان ہے نماز ان پڑھیے تے شکر دے بھی چھڑی وہ نماز پڑھ دے رہے تے ماں ہیٹ پوڑی رکھ دی رہی جیڑیاں ماما پوڑیاں نال نماز تے لان انہاں دے منڈے پوڑیاں تے نہیں لگ دے آئیے سمجھ کے کوئی نہ آئی انہاں دے مردوجیاں پڑیاں تے نہیں لگ دے ہاں جی یہ فرق پہ جائے ایک دن ماں جی اور دور سن بابا فرید تو ماں جی دور سن وہ سرکار ہوری بھی تے سرکار دی والدہ دور سن وہ ہن شکر دی پڑیا ایٹ نہ رکھ سکتی لیکن دعا تے ماں دے سکتی ہے اللہ دی ولیہ ماں نے دعا دیتی ہے پتر واسطے ہر ماں ہی اللہ دی ولیہ ہے دعا پڑھیے اللہ سونے میں اپنے فرید نو تیرے بوئے تلے اون دا بہانہ بنایا ہے میرے فرید نو قبول فرما لے تیرے در پہ لانا میرا کام تھا تیرے در پہ لانا میرا کام تھا اس کی بگڑی بنانا تیرا کام ہے ٹھوکریں کھا کے گرنا میرا کام تھا ہر قدم پہ اٹھانا تیرا کام ہے ٹھوکریں کھا کے گرنا میرا کام ہے ہر قدم پہ اٹھانا تیرا کام ہے حضرات ہے مسئلہ جناب اسنو تیان نال ذہن بحالو میری جان ماں نے دعا فرمائیے ماما تی دعا نالی کم بندہ ہے حضرت سلطان کو فرماندے نے خدا رحمت کند بر راستی انہاں دی امی دا ناسی بی بی راستی فرماندے نے خدا رحمت کند بر راستی راستی آد راستی آ راستی کہ میری ماں نے میں نو سچائی دے زیور نال سجا چھے ماما دیاں بھائی دودھ دی تاثیر بچیاں میں چون دی یہ دے تو انکار کون کرے جی یہ دے تو انکار تھے نہیں نہ ہو یہ دے انکار ممکن عزیزان من وغیرہ میں قدر سنگیو سنو اور یاد فرما لو بابا صاحب دی ماں نے دعا فرمائیے ماما دیاں دعا رد نہیں ہو دیاں ماں پتر نو جیڑی دعا دے وے اللہ قبول کر لیندہ ہے اے پتراؤ اپنی ماما کو دعا لبیا کرو نہ ستایا نہ کرو
انہاں دی بے ادبی نہ کریا کرو اپنی ماواں کولوں دعا لویا کرو ماواں تے ماں تے باپ دی دعاواں مندے انتار چھڑ بلکہ میں عرض کراں اپنے پتراں کے جن ماں باپ بد دعائیں دین ان پیراں دی دعا لگ دی کوئی پیراں دی دعا لگ دی انہیں جی لگے اماں تے ابا دی دعا لگی ہوئے سمجھ آئیے کوئی نہ گل اے دعا تے اٹکی راندی ہوئی جنہ چر ماں دی دعا دی مور نہ لگی اپنے ماں باپ نو راضی رکھیا انہاں نال برابری نہ کریا کرو ماں باپ نال اسی برابر ہو سکنے ہیں ساڈی اوقات ہی نہیں ماں باپ نال برابری اسی شے کیاں اپنی ماں دے سامنے کوئی شے نہیں کتاباں میں لکھیا ہے 7 حجاں کرائیاں ایک بندے نے کتنیاں 7 حجاں کرائیاں ہو موڑیاں تے جا کے ماں مزور آئی تے لمحہ پیا تے سوچیا بھئی اماں ہن میں تے تیرا حق ادا کر چھڑیا ہے ستا تے خواب آئی کہ ایک سردیاں دی رات آئی جدو تو بستر گلا کیتا ماں تن جا کے سینے تے سمائی رکھیا اجے اس ایک رات دا بھی نہ لتھا تو ساری زندگی دا حق میں ادا کر سکتا ماواں دے حق کون لا سکتا ہے بھائی میرے اللہ قرآن فرما دے حملتہ امہ کرہن تہاڈی ماں نے تانوں بڑی تکلیف نال اٹھایا ہے حملتہ امہ وہنن علی وہن ہر مہینے ان دی مشقت ودی گئی ہے پورے 9 مہینے تینوں سب مشقت اٹھا کے اپنے اندر رکھے فوادعتہ کرہا تے بڑی تکلیف نال تینوں جنم دیتا زندگی تے موت دی کشمکش اے اتنا بڑی اجر ہے کہ میرے نبی فرماندے ہیں جڑی عورت بچہ جنم دیندی ہے نا تو اس نو ایک مرتبہ درد ہوندی ہے اللہ او دے بدلے وچ عورت نو حج دا ثواب عطا کردا کوئی چھوٹا عمل نہیں ہوندہ بچے نو پیدا کرنا یہ ماں ہی جان دی اور موڑے کہ ان درد تو دکھ نہیں ہوندہ موڑ ماں اپنے پتر نو جنم دے دی ہے دینوں تے ماں خوش ہو جان دی ہے کہ میرے رب نے میں نو ماں دے رتبے تے فائز کر دیتا ہے اور جنت میرے قدمہ میں چاہ گئے اے عزیزو اے ساتھیو بابا فرید دی امی ملاقات کی دیئے فرمانیاں بیٹا فرید نماز پڑھیے ہاں ماں نماز پڑھیے آج یہی باپ دے وچ روڑا ہے اسی اولاد کڑو اے ضرور پوچھنے پتر ٹویشن گیا ہے کہ کوئی نہ اسی پتران تو پوچھنے اور ٹویشن گیا ہے کہ کوئی نہ اے کوئی نہیں پوچھ دے نماز پڑھیا کہ کوئی اے مسئلہ خراب ہو بیٹا فرید نماز پڑھیے کہ کوئی نہ اماں جی نماز پڑھیے فرمایا شکر ملیا اماں جی ملیے پر آج پتہ لگیا ہے شکر تسی رکھ دے رہے ہو اللہ شکر نہیں دے دارے بیٹا ایک ہی میں پتہ چلے آجے تو بابا جی فرمانے اماں جی پہلے ایک پڑی ہوندی آئی آج مسلح چاہیا ہے تھلے شکر دا خزانہ پیا ہویا گنج فارسی صدر خزانے نو گنج اللہ اکبر کبیرہ ماں اس سے ویڑے سجدہ شکر ادا فرمایا میرے مالکہ تیری مہربانی ہوئی ہے تو میرے پتر مسعود نو گنجے شکر بڑا چھڑے آیا ہو بھائی سجن سمجھ آئیے کوئی نہ میرے عزیزوں میرے دوستوں میرے ساتھیوں اسی اپنے ماں باپ دیاں شفقتاں دا حق نہیں لا سکتے او بھلیاں ہو ماما ایج دیاں ہوں دیاں جڑیاں پترانوں نماز تے لاندیاں
اسی انگریزی تے لینے آتے پتر ساڑھے پڑھ نہیں جاندے انگریزی BA تاں ہی لگے جاندے لگا پڑھتے جاندے پڑھتے ہی جاندے پڑھ جاندے اسی لائیے تے وہ لگ جاندے اسی لیں دے نہیں دین تے لاؤ گے تے دین تے لگ جان گے دنیا تے لاؤ تے دنیا تے لگ جان گے میرے عزیزو آؤ سنو اور یاد فرماؤ حضرت سید عبدالقادر جیلانی سرکار انہوں نے والد صاحب نے دریائے چرڑدا جاندہ ایک سیب کھا لیا اپنا مشہور واقعہ ہے تسی سنتے رہندے ہونے انہوں نے والد صاحب نے دریائے چرڑدا سیب کھا لیا رڑدا کھا لیا تھا مڑا سی جاٹ تھے آنے کھانے پینے والی شے دی چوری ہوندی کوئی جٹاں دی اپنی بھی فکا انہاں جہالت دی بنائی ہوندی ایویں نہیں کچھ جہل جٹ جڑے نے وہ یہ بھی آندے نے حکا بھی ثواب دا کام نال دلیل دیندے نے بھائی لقمان حکیم بنایا آج میں تے کداؤں نہیں پڑھیا عمر لنگ گئی ہے کھرے تسی کیڑی کتاب ہے جو لکھیا ہے پڑھیا ہے لقمان حکیم حکا ایجاد کیتا وہ جڑا کام بندے کرنا ہوئے ہو دیا دلیلاں ڈھونڈ لیندا ہے ہاں جی جڑا بندہ کام کر لے نا وہ باویں غلط بھی کر لے تو وہ نہ کھو بھئی غلط کیتی تو آندہ ہے وہ تو دلائل دے انبار لا دے نہیں کم ہی بڑھا ویسے میں یہ نہیں آندہ بعد بزرگ حکا پیندے رہنے اندے وچ موجود ہے کہ بعد صوفیاء اور بزرگ علماء بھی حکا پیندے سن لیکن پھر بھی ثواب دے دورے چ نہیں آ سکتا مکروہ ہے انہوں ثواب دا درجہ حاصل نہیں ہو سکتا ٹھیک ہے کہ نہیں ٹھیک نہیں مہربانی اور سگریٹ تے بالکل ممنوع ہے کیونکہ وہ انسان کو نقصان دے وہ کینسر دا سبب بن دی اس واسطے وہ تے بالکل انہوں تے منع کرنے کوئی قباحت ہی نہیں ہے بالکل وہ اندے وچ کوئی دو رائے نہیں حضرات آپ دی توجہ ہے سرکار دی جڑی والد سان انہوں نے رڑدا جاندہ سیب کھا لیا تو دل وچ ایمان آنا ایمان آکھیا بھئی یہ تینوں پتہ سی کدہ سیب تے کھا لیجئے قیامت والے دن مالک دا حساب لے لیا تے کیویں دینے جٹاں دین ہے جی لا تاکلوا اموالکم بینکم بالباطل غلط طریقے نال کسے بھائی دا بھی مال نہ کھایا جے اللہ دی بارگاہ تساں جواب دے ہونے عزیزان من حضرت سلطان بہو رحمت اللہ علیہ درویش کامل کیا کمال دی گل کر گئے نہیں فرماند نے پڑھ پڑھیا فاضل ہویا تے بھی طالب ہویا زردار لبے تے اے ظالم نفسنا مردہ او باج فقیران کسی نہیں ماریا تے ظالم چور اندر دا حضرات آپ فقیر دی بات دی سمجھ آئی کہ نہ آئی باج فقیران کسے نہیں ماریا باہو چور اندر داہو اے بڑا ظالم ہے بڑی بڑی طویل کردہ حرام خوری دی لیکن میرے عزیزو حرام حرام ہے حلال حلال ہے درمیان شریعت دی بڑی بڑی لین فرق کوئی نہیں رہ گیا قد تبین الرشد من الغی دین نے ہنیرہ تے چاننا وکھرا کر چھڑیا حق تے باطل وکھرا وکھرا ہے رات تے ایک نہیں ہوندے
حلال تے حرام ایک نہیں ہو سکتے جانے من اے وکھرے نہیں ان وکھرے توجہ ہے جی میرے دوستوں میرے سجنوں سب سنگی اے یاد رکھنا گل ذہن وچ بہانا کہ توجہ ہے توڑی عزیز من و گرامی قدر سنگیو آؤ سنو اور یاد فرما لو ذہن چو بات نہ کڑیا جی کدی بھی حرام خوری نہ کریا جی حلال دی روٹی ماں باپ کھان پتر حلال دے پیدا ہوندے صرف ابا بدلن نال حرامی نہیں ہوندے روٹی بدلن نال بھی حرامی ہو جاندے بات دی سمجھ آئی کرنا ابا بھی وہی ہونا چاہیے تے رزق بھی حلال دا ہونا چاہیے تے ابا بھی حلال دا ہونا چاہیے مسئلہ سمجھ آیا پتر حلال دا ہی پیدا ہویا ہے لیکن حرام ہوندے راتی دبے اب یہ دموڑا گئے ہونا حلالی ہو گیا پہی سمجھ آئی کوئی جمعیات حلال دا پر ران نہیں دیتا حرام خوری دے بھی تھے اپنے اثرات ہوندے اڑتے جاندے سے ابنو ڈھوڑ دیا حضور غوث پاک دے نانا جان دے باغ جا داخل حضرت سید عبداللہ سومی الحسینی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے باغ داخل ہوئے تھے فرمایا بابا جی توڑا ایک سیب روڑ دا کھا لیا معافی دے اور نہ ویکھیا بھئی اجے ہی ہو جے بندے بھی ہیں جڑے روڑتے جاندے تھے بھی معافی لینا آ جاندے سرکار فرمایا آجا معافی دے دینے پر ایک شرط ہے میری ایک بچی ہے جڑی سندی نہیں تو ویندی بھی نہیں تو ٹردی بھی نہیں ہو دے نال شادی کر لاتے تو معافی لے لے سرکار نے سوچیا یہ جی لڑکی نال گزارا بڑا مشکل ہے لیکن پھر خیال آیا جی حساب دینا پیا وہ بھی بڑا اوکھا ہے سلطان باو فرماند نے حسن دے کہ رون لے ہوئی تے تینوں دیتا کسے دلاسا ہو زندگی بندے دی انج بہانی تے جی میں پانی وچے پتا سا ساٹھی کتے سنے تے جتے پلٹ نہ سکسے پاسا ہو مالک دے تو حساب لوے گا تے رتی کمنا ماسا یاد فرمائی اور یاد رکھیے بابا جی دا نکاح ہو گیا رات نو بیوی دے حجرے چ قدم رکھیا ویکھیا تے اکھاں بھی ٹھیک نے سندے بھی ٹھیک نے پیر بھی ٹھیک نے فوراً اپنے سسر پاک کول گئے سرکار او لڑکی کوئی ہو رہے او دیتے سارے آدھا ٹھیک لے سرکار فرمایا جس لڑکی نال تیرا نکاح ہویا ہے وہی وہ لڑکی ہوئی میری بیٹی ہے عرض کہتے نے سرکار انہاں دے آدھا ٹھیک نے فرمایا میں توریہ دے اندر گل کیتی آئی علم کلام دا طریقہ ہوندہ ہے توریہ سدے نے گل اس طرح کرنی باگلے بندے نو سمجھ نہ آوے تے سچ بھی بول جانا جنہوں توریہ سدے شریعت ہے جو دے جواز دے دلائل موجود ہیں آپ نے فرمایا میں تنوں کیا سی میری بچی چل دی نہیں کیونکہ انہیں آج تک میری مرضی تو بغیر قدم نہیں اٹھایا
میں آکھیا سی سن دی نہیں کیونکہ انہاں کدی کوئی غلط گل نہیں سنی میں آکھیا سی بول دی نہیں او دی زبان چو کدی کوئی غلط گل نہیں نکلی میری بچی ایڈیاں کرما والی ہائی میں دعا منگی آئی اللہ سونیا جویں دی میری بیٹی اویں دا کوئی مینوں پتر عطا کر جدو تو رڑ دے جاندے سیب دی معافی لینا ہے میں سمجھ گیا دعاواں منظور ہو گئیاں نے حضرات سمجھ آئی کہ کوئی نہ فرماتے نے سرکار فرماتے نے کہ اللہ نے پھر انہوں جدو سید عبدالقادر جیلانی جیسا پتر عطا فرمایا نا تو لوگاں نو پتہ نہ چلے حضرات ماں انج دی ہوئے پتر انج دا ہوئے ابا بھی شان اڑا ہوئے تے تاں پتر شان اڑا ہوتا ہے ماں تے باپ پاک ہون رب سونا پتر عبدالقادر ورگی عطا کردہ ہے میرے عزیز ذرا غور فرماؤ درویش فقیر دی گل ہوتے لوگاں نو پتہ نہ لگے چن چڑھے آئے کہ نہیں آندھنے چلو سیدہ کلو مسئلہ پوچھئے غوث پاک دی اپنی فرمانیاں روزہ رکھ لو چن چڑھ گیا ہے انہاں کیا کیویں پتہ چلے آجے فرمایا جدو دی فجر دی اذان ہوئی ہے میرے پتر عبدالقادر نے دودھ پینا چھوڑ دیتا ہویا ہے ماں چنگی ہوئے تے ویٹ پتر عبدالقادر ورگا ہوئے باپ اچھا ہوئے تو پتر غوث پاک ورگا پیدا تو پہلے سن چنگیاں ہونا چاہیے پھر سن دعا کرنی چاہیے رب حبلی من الصالحین یا اللہ میں نو نیک اولاد عطا کر یا اللہ میں نو سہلے اولاد عطا کر تو سجنوں اور عزیزوں اتنے بھائی آئے ہو اللہ تو سارے دی حاضری قبول فرمائے اور بیمارہ نو صحت عطا فرمائے بکھیاں نو رزق عطا کرے اور تنگ دستان دی تنگ دستی رب ذوالجلال دور فرمائے وما علینا الا البلاغ المبین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام یا اللہ سونے جتنے بھائی سنگی سجن یار ویلی آئے نے انہاں ساریاں دی حاضری قبول فرمائی اس تمام کلام دا ختم شریف دا ثواب حسنین انہاں دے گھروں جڑے فوت ہوئے نے انہاں دی سال کرنے قبول فرمائی انہاں دی قبر روشن کر انہاں جنت الفردوس نصیب فرما نبی پاک سرکار دے جتنے خادم غلام سرکار دے آئے نے اللہ سونے انہاں ساریاں بچیاں نو برکت یا اللہ انہاں دے گھروں جڑے فوت ہوئے نے انہاں سارے جنت دا کریں بیماران صحت دیں بھوکیاں رزق دیں تنگ دستان دی تنگ دستی دور فرمائیں جو نیک ارادے میرے بچے رکھ دینے وہ پورے کرے جو دیاں بہنا بچے بچیاں سارے بیٹھے انہاں سارے دے دل دیاں نیک مراداں نو میرے مالکہ اپنے فضل تے کرم نال پوریاں کر دیں یا اللہ تیرے خزانے بھرپور نے انہاں دیاں جھولیاں بھر دیں کرم فرمائیں تے رحمت کری میرے سارے بچیاں نیک بنا تے نمازی بنا یا مولا برے اعمال تو بچنے والا بنا نیک اعمال کرنے والا بنا یا اللہ والے دی صحبت نصیب فرما یا اللہ سیدہ نبی پاک سرکار دے جوڑے آندہ جتنے بھائی بیٹھے نے انہاں دے نیک ارادے پورے کر صلی اللہ تعالی